بسم اللہ الرحمن الرحیم نحمد و نصلی علی رسول الکریم۔ تواڈے درمیان تے جماعت دے عظیم خطیب حضرت مولانا قاری سید احمد مبارک پوری صاحب دے درمیان میں حیل نہیں تھی ہونا چاہنا۔ ایک حدیث میں تساں حضرات کو سنانا چاہنا۔ سنن ابن ماجہ دے اندر ایک حدیث ہے، پیغمبر علیہ السلام نے فرمایا لَأَعْلَمَنَّ أَقْوَامًا مِّنْ أُمَّتِي يَأْتُونَ يَوْمَ الْقِيَامَةِ تِحَامَةَ بَيْضَاءَ فَيَجْعَلُهَا اللَّهُ هَبَاءً مَنْثُورًا۔ آپ ارشاد فرمینن میں اپنے قوم دے لوگیں کو جان داں قیامت علی نہیں آسن انہاں دیاں نیکیاں تہامہ پہاڑیں دے برابر ہوسن۔ او نیکیاں انہاں دے کہیں کم نہ آسن۔ فَيَجْعَلُهَا اللَّهُ هَبَاءً مَنْثُورًا، اللہ انہاں دیاں نیکیاں کو ضائع کر رہے چھوڑے سے۔ جڑے ویلے پیغمبر علیہ السلام نے یہ فرمان ارشاد فرمایا کہ تہامہ پہاڑ دے برابر نیکیاں گھن کے آمن والے اللہ دی جناب دے اندر انہاں دی نیکی دی کوئی حیثیت نہیں، اللہ نے انہاں دی نیکی کو ضائع کر چھوڑنے۔ صحابہ نے سوال کیتا صفہم لنا، اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم ذرا انہاں دیاں کوئی نشانیاں تسا کو دساؤ تاکہ اسا اپنے آپ کو انہاں لوگیں کو لو بچا گنو جنہ دیاں نیکیاں اللہ نے تباہ و برباد کر چھوڑنے۔ آپ نے ارشاد فرمایا او توہاڑے علی کار کھاندے ہوسن، توہاڑے علی کار علیندے ہوسن، توہاڑے علی کار نمازہ پڑھتے ہوسن، ساری انہاں دیاں نیکیاں موجود ہوسن انہاں دی اندر، لیکن انہاں دی ایک خصلت جی خصلت نے انہاں دیاں تہامہ پہاڑ دے برابر نیکیاں کو برباد کر کے رکھ دے ونے۔ آپ نے ارشاد فرمایا اذا خلو بمحارم اللہ، جڑے ویلے لوگیں دے اندر ہن سچ بولیں دے ہن، اپنے آپ کو پاک صاف رکھیں دے ہن، اپنی صفائیاں معاشر اندر دیویں دے ہن، نیکو کار سڑویں دے ہن، برادری اندر انہاں دا بڑا نام موجود ہے، لیکن جڑے ویلے او لوگیں کو نو علیحدہ تھی ویندے ہن ول رج رج کے رب دیاں بغاوتاں تے رب دیاں نافرمانیاں کریں۔ اللہ اکبر، انہاں دا ظاہر انہاں دی خلوت دے بالکل خلاف اگر سامنے ہن تے نیکیاں موجود ہیں، جڑے ویلے او لوگیں تو اج تھی ویندے ہن ول رب دیاں نافرمانیاں جو انہاں دے دل دے اندر آندا ہے او کر گزر دے ہن۔ حضرات اپنے نوجوان طبقے کیوں میں پیغام دیونا چاہساں جڑے رات دی تاریکی دے اندر ٹچ موبائل تے کان دے اندر ہینڈ فری لا کے سڑ دیاں نند آ گئی ہے، پیدا کرنے والے میں کو رب دی قسم اگر ہی حالت دے اندر موت آ گئی تا اے موت اچھی موت کوئی نہ ہو سی، اے موت بری موت ہو سی، اے موت اچھی حالت دے اندر آون والی موت کوئی نہ ہو سی، ذریعہ نجات کوئی نہ ہو سی بلکہ ببال جان ہو سی۔ حضرات پیغمبر علیہ السلام نے انہاں لوگیں دے حوالے نال ساڑی رہنمائی فرمائی، اپنے ظاہر کو لوگیں دے سامنے اپنے آپ کو جی میں ظاہر کرے دے وے، اپنے علیحدہ پن کو اپنے گھر دے اندر اپنے بسترے دے اندر توڑی اوہا کیفیت رب دے نال ہوئے جیڑی کیفیت توڑی لوگیں دے اندر ہے، توڑا ظاہر بھی برابر ہوئے توڑا باطن بھی برابر ہوئے، ای نہ ہوئے لوگیں دے اندر تسا بڑے نیکو کار ہوئے لوگیں تو علیحدہ تھی وہ تے رج رج کے جو من تے مرضی دے اندر آوے رب دیاں بغاوتاں تے رب دیاں نافرمانیاں کر چھوڑو۔ حضرات نوجوان طبقے کو میرا یہ عظیم پیغام ہے کہ اپنے ظاہر دے مقابلے دے اندر
اپنی علیحدگی والی زندگی کو اپنی جلوت کے مقابلے اندر اپنی خلوت والی زندگی کو پاک کرو جڑے ویلے انسان اپنے رب دے نال اپنے ظاہر تے باطن کو مخلص بڑا گندے میں کو پیدا کرنے والے رب دی قسم ہے میرا اللہ والعودی لاج میں رکھیں دے لو اقسم علی اللہ لابرہو اگر کہیں میدان او اللہ دی قسم کھا گندے اللہ دی قسم دی لاج رکھیں دے ہویاں اللہ اومیں کر چھڑیں دے جی میں نیک بندہ قسم کھان دے توارے درمیان اپنے عظیم جماعت عظیم قائد خطیب حضرت مولانا قاری سید مبارک پوری صاحب کو میں دعوت خطاب دیساں شیخ عظیم محترم حضرت مولانا قاری سید مبارک پوری صاحب او آسن عظیم انداز دے اندر مقامی سرائکی زبان دے اندر جلوہ افروز خطاب تو آپ کو سنے سن سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ